سونے رب رحمان دے نال نبیاں دے سلطان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال سونے رب رحمان دے نال نبیاں دے سلطان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال یاری لا قرآن دے نال سوم صلات دا ہو جا پابند بن جا یار سعادت مند بن جا یار سعادت مند اونی اوندی خوش بختی جتنا جو ایمان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال یاری لا قرآن دے نال اج جو تنگیاں جر دینے شکر خدا دا کر دینے شکر خدا دا کر دینے او ہوئی کل جنت وچ پھر دے ہو سن شان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال حق حلال دا رزق کما بچیاں نو بھی سمجھا بچیاں نو بھی سمجھا لالچ کر کے بہتی دا ٹرنا نہیں شیطان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال یاری لا قرآن دے نال حق حقوق مسائے دا جس طرح ماں پیو جائے دا حق حقوق مسائے دا جس طرح ماں پیو جائے دا جس طرح ماں پیو جائے دا نرم رویہ رکھ عزمی ہر آندے مہمان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال سونے رب رحمان دے نال نبیاں دے سلطان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال اللہ اکبر ویرو قرآن پاک دے قریب آ جاؤ اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر قرآن نال پیار کر محشر دے وچ کم جسے آنا تینوں جنت وچ لے جانا محشر دے وچ کم جسے آنا تینوں جنت وچ لے جانا ہے کامل ایمان ایمان نال پیار کر ایمان نال پیار کر جس نے لائی اس نال یاری بولے اجاسی حافظ و قاری بولے اجاسی حافظ و قاری اونچا ہو سینہ میں نامی دنیا کرسی یار سلامی اونچا ہو سینہ میں نامی دنیا کرسی یار سلامی ملسی ایسی شان قرآن نال پیار کر قرآن نال پیار کر پیارے نبی تے جو ہویا نازل جگ دی ہدایت واسطے کامل جگ دی ہدایت واسطے کامل اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے پڑھ سورت رحمان
پڑھ سورت رحمان رحمان نال پیار کر قرآن نال پیار کر اج دا مسلمان دوبارہ مدنی صاحب کے دیکھو پیارے نبی تے جو ہویا نازل جگ دی ہدایت واسط کامل اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے پڑھ سورت رحمان پڑھ سورت رحمان رحمان نال پیار کر قرآن نال پیار کر اج دا مسلمان اس تو دورے تائیوں دنیا تے مجبورے تائیوں دنیا تے مجبورے جد تائیں رہے اسی اس دے تابے بڑھ دے رہے ہر جاتے فاتح جد تائیں رہے اسی اس دے تابے بڑھ دے رہے ہر جاتے فاتح حق دا کر اعلان قرآن نال پیار کر قرآن نال پیار کر قرآن نال تعلق جوڑو اے ویکھو نا قرآن پاک دی آیت وچو ایک جملہ ہی لیا بنیان مرسوس اللہ نے عزت دیتی ہے کہ نہیں دیتی حقیقی معنی دے اندر دلان دا سکون ہے ہی اللہ دے ذکر اندر دلان دا قرار ہے ہی اللہ دے ذکر اندر رب دا ذکر کرنے والے بن جو ذکر اللہ دا بڑا نیرالا ذکر اللہ دا بڑا نیرالا ٹوٹے دلانوں جوڑن والا ٹوٹے دلانوں جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا بڑے بڑے تھے پھیرا پا گئے وچ قبران دے ڈیرا لا گئے کر گئے نے بیستر گولو بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ فرماندے نے الا بذکر اللہ تطمئن القلوب حرف تھی نیکیاں دا مل دی نالے عزت بھی بے بہا مل دی نالے عزت بھی بے بہا مل دی قرآن شفا دا نسخائے قرآن شفا دا نسخائے نالے نسخہ اطمینان دائے تورات انجیل زبور بھی ہے پر وکھرا شان قرآن دائے رب چایا ذمہ حفاظت دا اے فیصلہ رب رحمان دائے انشاءاللہ اللہ عزتاں بلندیاں بکارتاں کر دیں گے تیری نسبتاں دا حیا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ تیری نسبتاں دا حیا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ تو امتی نبی دا ہے بلے بلے اچھی شان تیری باقی سارے تھلے باقی سارے تھلے اہلاً و سہلاً مرحبا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ قرآن جو سینے نال لا گئے رب دی قسم ساری دنیا تے چھا گئے عزتاں بلندیاں عطا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ معیشت ثقافت ہے
ہے قرآن دسیدہ انداز سیاست ہے قرآن دسیدہ ہے قرآن دسیدہ قرآن دی سفارش رہا کر سی اللہ کیتے جو وعدے وفا کر سی اللہ حافظ و قاریو تسی سن لو اعلان کی ہوئے گا اگے بڑھدا جکاری قرآن پڑھدا جکاری سیڑھی بلندیاں دی چڑھدا جکاری شاہی مراتب عطا کر سی اللہ کیتے جو وعدے وفا کر سی اللہ